مبشرم برسولی یاتی من بعدی اسمہ احمد۔ فرمایا میں تانوں ایک خوشخبری سنانا وا کہ میرے بعد ایک نبی آئے گا جدا نام بولو کی ہوئے گا؟ احمد ہوئے گا۔ ختم نبوت دی گل کوئی نہیں، آج تسی بھی نال بولو، میرے بعد ایک نبی آئے گا جدا نام کی ہوئے گا؟ احمد ہوئے گا۔ اے حضرت عیسیٰ علیہ السلام دس گئے نہ موسیٰ آخری نبی ہے نہ عیسیٰ آخری نبی ہے، آخری نبی ہوئے جدا نام احمد ہوئے گا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین۔ جیڑے رستے تو سنت دی مہک آوے اسے رستے تے ننگنا چاہیدا اے، جیڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا اے۔ تے کتاب و سنت دے رنگ اندر رنگ جائیے، کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا اے۔ او جگ رسدا توحیدی تے رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا اے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، انگنت بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے۔ عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستو، ستمبر دا مہینہ روا دوا ہے۔ تاریخ پاکستان اندر 7 ستمبر 1974 ساڑی تاریخ دا بہت اہم دن ہے۔ 7 ستمبر ایسا دن کہ جدوں پاکستان دی قانون ساز اسمبلی دے اندر ایک تاریخ ساز فیصلہ سنایا گیا۔ مرزا غلام احمد قادیانی جو جھوٹھی نبوت دا دعوے دار اور ایدے منن والے سب نو کافر قرار دیتا گیا۔ 7 ستمبر 1974 جدو تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے بلند ہوئے، حضرات تحریک ختم نبوت جیدی خاطر پورے ملک پاکستان دے طول و عرض اندر بزرگ، نوجوان، بچے، خواتین نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے تحفظ واسطے میدان عمل اندر آئے، جد و جہد کیتی، قربانیاں پیش کیتیاں۔ او دے نتیجے اندر اللہ نے مسلمانوں نو کامیابی عطا فرمائی۔ عقیدہ ختم نبوت ہر مسلمان واسطے ضروری ہے کہ وہ ختم نبوت دا تحفظ بھی کرے اور ختم نبوت دا دفاع بھی کرے۔ ختم نبوت دا عقیدہ ساڑھے بنیادی عقائد دے وچوں ہے۔ جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ دا نبی ماندا ہے، آخری نبی نہیں ماندا، او دا اسلام نال کوئی تعلق نہیں۔
وہ مومن تے مسلمان نہیں ہو سکتا، اور دائرہ اسلام چو خارج ہوئے گا، ایدہ دین نال کوئی تعلق نہیں ہوئے گا۔ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت نو مننا ضروری ہے، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت نو بھی مننا ضروری ہے۔ جس طرح عقیدہ ختم نبوت جڑا ہے اسلام دی بنیاد ہے، حضرات میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے سانو اونا دا امتی بنایا ہے، ساڑی خوش قسمتی اور خوش نصیبی ہے۔ اللہ نے جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دین نو مکمل فرمایا، قرآن نو مکمل فرمایا، اسی طرح سلسلہ ختم نبوت نو بھی نبی پاک تے مکمل فرما دیتا ہے۔ حضرات میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت، او دا تذکرہ اللہ نے ادوں کیتا ہے جدو ہجے زمین و آسمان دا نظام نہیں سی بنیا، ہجے زمین نہیں سی بچھائی گئی، آسمان مار دے وجود اندر نہیں سی آیا، آسمان دے اتے چاند تے سورج نہیں سجائے گئے، تارے نہیں سجائے گئے، پہاڑاں دیاں میکھاں زمین تے ہجے نہیں گڈیاں گئیاں، اللہ نے ادو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا تذکرہ فرمایا۔ عالم ارواح اندر ہجے حضرت آدم علیہ السلام دی مٹی بھی نہیں گوئی سی۔ پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ دا مفہوم ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ نے منو ادوں دا ختم نبوت دا تاج پہنایا ہے، ادوں دا اللہ نے منو آخری نبی بنایا جدو ہجے آدم دی مٹی بھی نہیں گوئی ہوئی سی۔ اللہ نے قرآن پاک دے 12 مقام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا تذکرہ فرمایا ہے، اور الحمدللہ مسلمان ختم نبوت واسطے ہر قسم دی قربانی دین واسطے ہمیشہ تیار رہندے نے۔ میں ہمیشہ کیا کردا کہ الحمدللہ اللہ نے ساڈے اندر یہ جذبہ ایمانی اور غیرت رکھی ہے کہ اسی ہر چیز برداشت کر سکتے ہیں، لیکن نبی پاک دی ختم نبوت تے ڈاکہ برداشت کر سکتے۔ مسلمان نماز نہ پڑھے، روزہ نہ رکھے، کوئی اور کام کرے نہ کرے، لیکن جدو نبی پاک دی عظمت آپ دی ختم نبوت دی بات آندی ہے نا تے مسلمان دے جذبات مچل جاندے نے۔ کوئی مسلمان برداشت نہیں کرتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی جائے۔ 7 ستمبر دا مہینہ تاریخ پاکستان اندر بڑی اہمیت دا حامل ہے، اور اے بارہا ہر سال ستمبر دا مہینہ آندا ہے، اسی ختم نبوت دے بارے جلسے ہوندے نے، کانفرنساں ہوندیاں نے، خطبات جمعہ دا انعقاد کیتا جاندا ہے۔ اس موضوع نو چنن دا مقصد ہوندا ہے کہ ساڈا ایمان دوبارہ جیڑا ہے، جذبہ جیڑا ہے وہ ہمیشہ تر و تازہ رہے، اور ساڈی آن والی نسل جیڑی ہے انہاں نو بھی عقیدہ ختم نبوت دی سمجھ آ سکے۔ آئیے ذرا اللہ پاک دا قرآن سماعت فرمائیے۔ اللہ کو دعا ہے اللہ منو اور تہانو حق اور سچ بیان کرن دی ہمیشہ اللہ سانو توفیق دیتی رکھے، اور پھر اللہ سانو سن سنا کے اس تے عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن اللہ فرمان دینے ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ہے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين
فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نے عالم ارواح دے اندر سارے نبیاں دی ارواح نو جمع فرمایا ہے۔ حضرت آدم علیہ السلام بھی درو بھی موجود ہے، جناب نو جناب عیسیٰ موسیٰ یوسف، اللہ نے سارے نبیاں نو کٹھیاں فرما کے انہاں نبیاں کولوں ایک وعدہ لے آئے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا اے انبیاء دی جماعت، میں اللہ تواڈے کولوں ایک وعدہ لینا چاہنا وائے۔ اللہ جی کی وعدہ لینا چاہندے ہو؟ فرمایا میں تواڈے سراں تے نبوت اور رسالت دے تاج رکھنے نے، تانوں ایک ایک کر کے دنیا دی طرف مبعوث فرمانا ہے۔ حاضر رب جی اسی حاضر آئے، فرمایا پھر تواڈے چوں کسے دی موجودگی اندر میرا آخری نبی آ جائے، آمینہ دا لال آ جائے، مکے دا در یتیم آ جائے، شیمہ دا ویر آ جائے، اللہ جی پھر اساں کی کرنا ہے؟ فرمایا اللہ تو امینن بھی ولا تنصرن، تسی اپنا مسلح امامت چھڑ کے میرے پیغمبر دے مقتدی بن جانا ہے۔ اللہ فرماندے نے تواڈی نبوت دا سلسلہ جاری ہو ساری ہوئے، میرا آخری نبی آ جائے نہ تسی اپنی نبوت چھڑ دینی ہے، میرے نبی دا کلمہ پڑھنا ہے، تسی اپنی نبوت چھڑ کے میرے نبی دے امتی بن جانا ہے۔ تے سارے نبی با یک زبان ہو کے عہد کر دینے، قالا اقررتم، اللہ فرماندے نے کیا تسی اقرار کر دے ہو؟ سارے نبیاں نے اقرار کر لیا، تے اللہ نے اتھے ہی بس نہیں نہ کیتی، اس آیت اگلی آیت دے اندر اللہ فرماندے نے اگر تسی اس عہد تے پکے نہ رہے، میرا نبی آ گیا، تسی اپنا کلمہ چھڑ کے میرے نبی دا کلمہ نہ پڑھیا، تسی اپنا مسلح چھڑ کے میرے پیغمبر دے مقتدی نہ بنے، تے یاد رکھیا جے کل قیامت دا دن ہوئے گا، میں تو انہوں نبیاں دیاں لسٹاں وچوں کڈ کے تے فاسقاں دی لسٹ اندر پا دیاں گا۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ تے اس آیت دا ترجمہ بابا جی سمسام تڑپے فرماندے نے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، اے کاف کن دیاں منزلاں پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی جدوں ہجے گوئی ہوئی سی، رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی جدوں ہجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا، فرمایا سونیا اساں نے تانوں نبی بنا کے بھیجے آئے، نبوت دے کے بھیجے آئے، رسالت دے کے بھیجے آئے، سونیا نذیر بنا کے بھیجے آئے، بشیر بنا کے بھیجے آئے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً
للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ سونیا سی تواڈے سر تے ختم نبوت دا تاج سجایا ہے۔ فرمایا کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ تے سونیا اساں تانوں ساری کائنات دا نبی بنایا ہے۔ کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک برادری وال نبی بن کے آیا ہے، لیکن میرے پیغمبر دیاں واریاں آئیاں ہے۔ فرمایا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ تے ادھر فرمایا وما ارسلناک الا کافۃ للناس۔ ایت سمجھیے ادھر رب نے میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ فرمایا تے فرمایا وما ارسلناک الا کافۃ للناس۔ تے جدوں اپنی توحید دا ذکر فرمایا فرمایا الیس اللہ بکاف عبدا بکاف عبدا۔ فرمایا میں رب اپنے بندے دی مشکل کشائی واسطے کافی ہے۔ جس طرح اللہ فرما دے نے میں اپنے بندے دی مشکل کشائی واسطے کافی ہاں، اسی طرح میرا نبی تہاڈی رہنمائی واسطے کافی ہے۔ وما ارسلناک الا کافۃ للناس الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ اے بزرگی بزرگاں دی بے شک بجائے پل وعدے کاٹے دا مالک خدائے۔ امامت امامہ دی امامت امامہ دی بے شک بجائے پل اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا سونیا سی تانوں چمکدا ہویا سورج بنایا ہے۔ اے جدوں سورج طلوع ہو جائے پھر روشنیاں دی ضرورت ہے، پھر روشنیاں دی ضرورت کوئی نہیں رہندی۔ میرے آقا نبوت دا سورج آخری جناب ختم نبوت دا تاج پہن کے آئے۔ میرے نبی دی آمد تو بعد میرے نبی دی نبوت تو بعد کسے اور نبی دی ضرورت باقی کوئی نہیں جی رہندی۔ قرآن دا اگلا مقام اور بڑی پیاری آیت مبارکہ سمجھیے اور یہ دلیل ہے انہاں لوگاں واسطے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا انکار کر دینے۔ پوری دنیا دے اتے اس ٹائم 3 مذہب زیادہ پائے جاندے نے، یہودی نے، عیسائی نے، مسلمان نے۔ حضرات سب دا اتفاق اس بات تے کہ نبوت دا سلسلہ حضرت آدم علیہ السلام تو شروع ہوئے ہے، اس بات دی اندر کسے دا اختلاف نہیں۔ اختلاف کس بات تے؟ عیسائی آندے نے ہاں نبوت دا سلسلہ شروع جناب آدم تو ہویا ہے لیکن اختتام ساڈے نبی جناب عیسیٰ تے ہویا ہے۔ یہودی کہندے نہیں نبوت دا سلسلہ حضرت آدم تو شروع ہویا ہے، ساڈے نبی موسیٰ تے ختم ہویا ہے۔ اسی کہندے نہیں نبوت دا سلسلہ حضرت آدم تو شروع ہویا ہے اور ساڈے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آکے نبوت دا سلسلہ بند ہوئے ہے۔ کتاباں انہاں دے کول تورات، زبور، انجیل اور صحیفے موجود نے، اٹھائیے، بے شک تحریف ہو چکی ہے، اصلی نسخہ بھی مل جائے۔ کسے کتاب آسمانی اندر الہامی کسے صحیفے اندر یہ بات نہیں لکھی کہ جناب موسیٰ آخری نبی نے، جناب عیسیٰ آخری نبی نے، یا کہ تورات یا زبور آخری کتاب ہے۔ لیکن الحمدللہ
قرآن پاک اٹھائیے، قرآن پاک دا مطالعہ کیجئے۔ اللہ نے بارہا مقام تے فرمایا ہے کہ میرا نبی بھی آخری نبی ہے تے میری کتاب قرآن پاک بھی آخری کتاب ہے۔ ایک آیت دے اندر اللہ نے ساریے انہاں سوالوں دا جواب دے دیتا۔ توجہ، اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ، حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو کٹھیاں کی تحت خطاب فرمایا، فرماتے نے یا بنی اسرائیل، اے میری قوم بنی اسرائیل دے لوگو، انی رسول اللہ الیکم، میں تواڈے وال اللہ دا نبی بن کے آیا ہاں، انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ، تے میں اس بات دا تانوں تصدیق کردا ہاں کہ میرے تو پہلے کتاب آئی جہدا نام تورات ہے، جیڑی جناب موسیٰ تے نازل ہوئی۔ پتہ چلیا جناب عیسیٰ دس رہے نے میرے تو پہلے جناب موسیٰ آئے سن، جدوں میں آیا تے موسیٰ دی نبوت ختم ہو گئی۔ مصدقا لما بین یدی من التوراۃ، پھر میں اللہ دا نبی عیسیٰ آ گیا ہوں، تے پھر جناب عیسیٰ فرماندے نے مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ فرمایا میں تانوں ایک خوشخبری سنانا ہاں کہ میرے بعد ایک نبی آئے گا جہدا نام بولو کی ہوئے گا؟ احمد ہوئے گا۔ ختم نبوت دی گل کوئی نہیں، آج تسی بھی نال بولو، میرے بعد ایک نبی آئے گا جہدا نام کی ہوئے گا؟ احمد ہوئے گا۔ اے حضرت عیسیٰ علیہ السلام دس گئے نہ موسیٰ آخری نبی ہے نہ عیسیٰ آخری نبی ہے، آخری نبی ہوئے جہدا نام احمد ہوئے گا۔ پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے قرب قیامت، اور پتہ جینا جناب عیسیٰ کنی عظمت والے نے، کنی شان والے، کنے مقام والے جناب عیسیٰ ہونے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک اندر آندہ ہے۔ حضرت عیسیٰ اپنی ماں دی گود اندر بچپن اندر بولے، اور جناب عیسیٰ ہونے جڑے روح اللہ جنہوں اللہ نے آکھے ہے، لیکن آج جناب عیسیٰ بھی کہہ رہے نے میں آخری نبی، میری عظمت بڑی ہوئے گی، شان بڑی ہوئے گی، عیسیٰ علیہ السلام دا مقام بڑا ہوئے گا، بل آخری نبی میں نہیں ہاں، احمد آخری نبی ہوئے گا۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ایک مسجد مینار دے اتے ہوئے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام نو سیڑھی دے ذریعے جا جناب فرشتیاں دے پران دے ذریعے زمین تے لے آندہ جائے گا۔ فجر دی نماز دا ویلا ہوئے گا، لوگ نماز واسطے کٹھے ہوئے ہونگے، تے امام مہدی جناب مسلح تے کھڑے ہونگے۔ جدو حضرت عیسیٰ نو ویکھنگے نا مسلح تو پیچھے ہٹن دی کوشش کرنگے، تے حضرت عیسیٰ فرمانگے مہدی مسلح نہیں چڑھنا، میں آج امام بن کے نہیں آیا، میں محمد دا امتی بن کے آیا ہوں، نماز تسی پڑھاؤ میں پیچھے نماز پڑھاں گا۔ پتہ لگا عیسیٰ علیہ السلام قرب قیامت آنگے، لیکن نبی بن کے نہیں آنگے، میرے نبی دے امتی بن کے آنگے، امتی بن کے آنگے۔ واہ سونیا، اللہ نے تو انو کنی عظمت عطا فرمائی، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صف انبیاء ہیں،
ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، میں لفظوں میں کیسے بتاؤں کہ ان کے عہدے کی حد ہے تو کیا ہے۔ میں نے اللہ کے قرآن میں پڑھا ہے، میں نے اپنے بڑوں سے سنا ہے کہ صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا سونیا تسی مرداں وچوں کسے دے باپ نہیں ہو سکدے، تانوں میں آخری نبی بنا کے بھیجے ہے۔ اس آیت دا شان نزول سنیے، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک نو اللہ نے 4 بیٹیاں دتیاں تے 3 بیٹے دیتے۔ بیٹے بچپن اندر ہی اللہ نے واپس بلا لے، بیٹیاں زندہ بھی رہیاں، بیٹیاں دیاں شادیاں بھی ہوئیاں تے میرے پیغمبر دے بیٹے بچپن اندر فوت ہو گئے تے میرے نبی پاک دا ایک منہ بولا بیٹا جدا نام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، منہ بولا بیٹا ہے جنہ دا نکاح نبی پاک دی پھپھوزاد بہن دے نال ہویا ہے۔ حضرات توجہ کرنا ہے، جناب زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ ایک غلام نے وک دے وکاندے مکے پہنچے نے تے ماں جی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے خرید کر کے نبی پاک نو پیش کر دیتا ہے تے حضرت زید میرے پیغمبر دی خدمت کریا کر دے۔ میرے پیغمبر نو بڑا پیار ہے زید نال، بڑی محبت میرے نبی نو زید نال، میرے آقا زید نال بڑا پیار کریا کر دے تے زید تے نبی دی غلامی اندر ہے، لیکن پیچھے زید دے والدین جڑے نے وہ زید واسطے پریشان نے کہ زید ساڈا پتر گم ہو گیا ہے، پتہ نہیں ساڈا پتر کس حالت اندر ہوئے گا۔ پتہ جنہ جنہ دیاں اولاداں گم ہو جان، جنہ دیاں اولاداں نظراں چو اجل ہو جان، انہاں ماواں دے راتاں گزرنیاں مشکل ہو جان دیاں نے، اس باپ دی کمر ٹوٹ جاندی ہے۔ زید دے ماں باپ لب رہنے حضرت زید نو، کسے دسیا تواڈا پتر زید مکے اندر نبی محمد دی غلامی اندر ہے۔ چل دے چاچا حضرت زید دا تے باپ حضرت زید دا مکے پہنچ گئے نبی پاک دے کول، کہن لگے سونیا ساڈا پتر زید تواڈی غلامی اندر ہے، انج کرو نا ساڈا پتر زید سانو دے دیو، اے دے بدلے اندر جڑی قیمت چاہی دی ہے ساڑھے کولوں لے لو۔ سونیاں زید دی ماں ساری رات روندیاں گزار دن دی ہے زید دی جدائی اندر، رات ہوا نال بھی دروازہ کھڑکے نہ، سونیاں زید دی ماں دوڑ کے دروازے وال چلی جاندی ہے کتے میرا پتر زید ہی تے نہیں آ گیا، پاگلاں وانگ سارا دن گزار دن دی ہے۔ سونیاں زید ساڑھے حوالے کر دیو، پیسے لے لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انج کردے ہیں فیصلہ میں نہیں کردا، اے فیصلہ زید کو نہیں کروا لینے آئے۔ میرے نبی پاک نے حضرت زید نو بلایا، اپنے کول بٹھایا، میرے آقا فرماندے نے زید پتہ جے کون نے؟ فرماندے نے سونیا آ میرا چاچا تے آ میرا بابا، پتہ جے زید تینوں لین واسطے آئے نے، زید انہاں دے نال جانا چاہنا تے چلا جا، میں محمد نو اعتراض کوئی نہیں، اگر میرے کو رہنا چاہے تے میں تینوں جان نہیں دیواں گا، تیری مرضی ہے زید، فیصلہ تو کرنا ہے۔ حضرت زید فرماندے نے سونیا میں تواڈیاں غلامیاں چھڑ کے کدھرے نہیں جا سکدا۔ زید دا چاچا آگے بڑھیا، اور زید پتر کنج دیاں گلاں کر رہے ہیں، ایک پاسے مال و دولت ہے، ایک پاسے زمین تے جائیداد ہے، ایک پاسے ماں
मां दी ममता ते बाप दी मुहब्बत है, भैणां पाइयां चाचे ताया मामियां दियां मुहब्बतां। ज़ैद सब कुछ छड़ के नबी दी गुलामी इख्तियार कर रहा है। गुलामी दा नाम है जिहड़ी ज़ैद ने इख्तियार की है। असी ते नारे मारते हैं नबी की गुलामी में जा मौत भी कबूल है, लेकिन साडी गुलामी ते इंज दी है ना, असी कलमा भी पढ़े है, मस्जिद अजान हो जाए नमाज दी फिक्र कोई नहीं, रोज़े दी फिक्र कोई नहीं है। मुसलमान आ दुकान ते बैठे हाँ ते तिजारत भी अपनी मर्जी नाल झूठ बोल के फराड करके घट तोल के बेहयाई फाशी हो जाए उच भी असी पेश हुंदे हाँ। ये साडी गुलामी है। सूद दा माल आ जाए तद भी हादा मिन फजली रब्बी, हराम दा आ जाए ते तद भी खाई पी जाते हैं, ये साडी गुलामी। लेकिन मैं सदके जावां गुलाम बनिया ते ज़ैद बनिया। फरमांदे ने चाचा मैं दुनिया दियां सारियां दौलतां नबी पाक दी गुलामी तो कुर्बान कर छड़ियां ने, मैं नहीं जे जाना नबी दी गुलामी छड़ के। मेरे आका ने सुनिया ते खुश हो गए। हजरत ज़ैद नू बाजू तो पकड़िया ते बैतुल्ला लै गए। उदों लोग जिदों भी कोई अहम बात करनी हुंदी ते बैतुल्ला जांदे रहे। मेरे आका चले गए बैतुल्ला, इंज बैठे ने लोग। मेरे पैगंबर ने हजरत ज़ैद दा बाजू पकड़िया ते बुलंद कीता। मेरे आका फरमाते ने लोगो गवाह हो जाओ, ज़ैद अज तो बाद ज़ैद बिन हारसा नहीं ज़ैद बिन मुहम्मद होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। चाचे ने सुनिया ते खुश हो गया, बाबे ने सुनिया ते खुश हो गया। क्यों निस्बत बड़ी ऊंची मिल गई है। निस्बत मुस्तफ़ा बड़ी चीज़ है, जिसकी निस्बत नहीं उसकी बख्शिश नहीं। खूब खुद खुदा ने नबी से ये फरमा दिया, जो तुम्हारा नहीं वो हमारा नहीं। खूब नाम मोहम्मद है ए मोमिनो, जिस पे नुकता भी रब को गवारा नहीं। मेरे पैगंबर ने ऐलान फरमाया लोगों ज़ैद अज तो बाद ज़ैद बिन हारसा नहीं ज़ैद बिन मुहम्मद होएगा। ते मेरे अल्लाह नू ये भी गल गवारा नहीं खादी। कल ज़ैद वर्गा कोई उठ के ये ना कह छड़े, कोई लोग ये ना कहना नबी वफात पा गए ते ज़ैद नबी दी जगह ते नबी बन जाएगा। फरमाया मा कान मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन। खत्म नबुव्वत दा ताज अल्लाह ने मेरे नबी पाक दे सिर ते सजाया है। आइए आयात सुनिए ने चंद एक अहादीस समात फरमाइए। मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ने मैनू बाकी सारे नबियां दे विचों 6 चीज़ां दे उत्ते मैनू अफादियत मैनू फौकियत दिती है। 6 चीज़ां दे उत्ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने पहली चीज़ जेड़ी होर किसे नबी नू नहीं मिली मैं मुहम्मद नू दिती है। अल्लाह ने मैनू जामिउल कलाम बनाया है, जामिउल कलाम बनाया है। दूसरी चीज़ अल्लाह दे नबी फरमाते ने नुसिरतु बिर्रौब अल्लाह ने रोब दे नाल मेरी मदद की है। की माना मेरे नबी हजे 1 महीने दी मुसाफत ते हुंदे दुश्मना दे दिल अंदर नबी पाक दा अल्लाह रोब बिठा दिंदे। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने तीसरी चीज़ जेड़ी है फरमाया अल्लाह ने मेरे वास्ते माले गनीमत नू हलाल कर दिता है। चौथे नंबर ते अल्लाह दे नबी फरमाते ने अल्लाह ने सारी ज़मीन नू मेरे वास्ते मस्जिद बना दिता है। 5वें नंबर ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ने सारी कायनात दे लोगों वास्ते मैनू नबी ते रसूल बना के भेजे है। 6वें नंबर ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ने मेरे सिर ते खत्म नबुव्वत दा ताज सजा दिता है।
ختم نبوت دا تاج اللہ نے میرے سر تے سجایا ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ صحیح بخاری تے صحیح مسلم جو حدیث پڑھا ہے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری مثال انجیے نا جویں ایک خوبصورت محل تعمیر کیتا گیا ہوئے تے انہا خوبصورت محل لے لوگ دیکھن واسطے آ رہے نے، محل بڑا سونا بنے ہے تے ویکھ دیاں لوگ کہندے نے بڑا خوبصورت محل لے، لیکن ایک اٹ وچ نہیں لائی گئی نا، اگر اس جگہ تے ایک اٹ لگ جاندی تے محل پورا ہو جاندا ہے۔ فرمایا میری مثال انجیے نبوت دا محل تیار کیتا گیا ہے تے او آخری اٹ رب نے منو بنا چھڑیا ہے، او آخری اٹ مثال انجے میں ختم نبوت دا سرتاج آئے میرے سر تے اللہ نے ختم نبوت دا تاج سجائے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا میں آخری نبی ہوں، میرے بعد کوئی نبی نہیں آئے گا، سونیا نبی کوئی نہیں آئے گا تے کون آئے گا؟ حضرت صوبان بولے، فرمایا نبی پاک فرماندے نے سلاسون دجالون کذابون، فرمایا میرے بعد 30 جھوٹے آنگے، بولو کنے 30 جھوٹے آنگے جڑے نبوت دا دعویٰ کرنگے پالو نبی ہونے، نبی کوئی نہیں ہونے۔ انا خاتم النبیین، انا خاتم النبیین لا نبیہ بعدی، لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں۔ اگر میرے بعد کوئی نبی ہوندا تے اللہ میرے عمر نو نبی بنا چھڑ دا، کوئی نبی ہوندا تے میرا عمر ہوندا جڑا بولے زمین تے رب آسمان تو جناب عمر دے مشوریاں دا قرآن بنا کے نازل کرے۔ فرمایا میرے بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا ہے رضی اللہ۔ ایک جنگ تے نا نبی پاک جا رہے تے میرے آقا فرماندے نے علی ویر توں ساڈے نال جانا، تو نہیں جانا، تو مدینے رہنا ہے۔ سونیا اے عورتاں بچیاں بڑھیاں واسطے منو چھڑ چلے ہو، منو تے لڑن دا شوق ہے، بہادر علی لڑائی تو کتھے پیچھے رہندا ہے، منو پیچھے چڑھ کے جا رہے ہو۔ تے میرے آقا علیہ السلام فرماتے نے علی تو میرے واسطے اونجی ہیں جویں ہارون علیہ السلام، میرے آقا علیہ السلام فرماتے نے جیڑا مقام اللہ نے ہارون تے موسیٰ دا بنایا، موسیٰ واسطے جویں ہارون سی اونجی تو میرے واسطے انی گل کیتی ہے تے نال نبی پاک نے وضاحت فرمائی ہے تو میرے واسطے اونجی ہے جویں ہارون موسیٰ دا ویر سی پرا سی، لیکن انہوں نبوت ملی، علی تو نبی ہو سکدا، تو نبی نہیں ہو سکتا، کیوں؟ انا خاتم النبیین لا نبی بعدی، لا نبی۔ بہت نوجوانوں ایویں ہے جناب ویزیاں واسطے، نوکریاں چھوکریاں واسطے اے قادیانیاں دے پیچھے لگ دے ہو، مینوں فلاں ملک دا ویزا مل جائے گا، انج ہو جائے گا، انج ہو جائے گا۔ اے آؤ اس نبی دی ختم نبوت دا دم تسی بھر لو، اللہ دے نال جڑ جاؤ، اللہ دی قسم ویزے تواڈے پیراں دی ٹھوکر بن جان گے۔ اے کیا جناب ویزے تے کیا دولتاں تے شہرتاں، اللہ سب کچھ دے چھڑ دے، اگر بندہ رب نہ لو لگا لے تے رب کدی بھی ختم نبوت دے پہرے دار نو ضائع ہون دیندا، کدی ضائع نہیں ہون دیندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دے بعد اسود انسی نے نبوت دا دعویٰ کیتا ہے،
تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک پروانہ ایک جانثار ابو مسلم خولانی رحمت اللہ علیہ انہاں نے جناب ختم نبوت دے منکر دے خلاف جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے نا اے دے سامنے سیسا پلائی دیوار بن جاندے نے ابو موسیٰ ابو مسلم خولانی اسود انسی نو پتہ لگے آئے انہاں نے بلایا ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نو تے کہن لگے ہوئے دس کھائے مینو نبی مندائیں کہ نہیں مندائیں تے ابو مسلم خولانی کہن لگے مینو سندہ ہی نہیں تو مینو کی کہہ رہے ہیں مینو کوئی نہیں جے سندہ اے کہن لگا نبی محمد نو نبی مندائیں تے فوراً بول کے کہن لگے میں محمد پاک نو نبی بھی منداواں تے آخری نبی بھی منداواں اے پھر کہن لگا تے میرے بارے کی خیال ہے مینو نبی مندہ کہ نہیں مندہ کہن لگے مینو سندہ ہی کوئی نہیں تو کی کہہ رہے ہیں پھر نبی پاک دے سوال کیتا متعلق نہ تے ابو موسیٰ خولانی ہوئی جواب دندے نے انہیں آکے ہیں انج نہیں مننا انج کرو نہ آگ جلائی جائے ابو مسلم خولانی نو آگ دے اندر سوٹ دیتا جائے ختم نبوت دا مجاہدے آگ اندر سٹیا گیا رب نے کپڑے بھی ساڑے کپڑے آنو بھی سار نہیں لگا جلن ہوئی کوئی نہیں آگ بجھئے تے ابو مسلم خولانیوں جی زندہ نے واہ ختم نبوت مجاہدو تو اڈیاں حفاظتاں رب کر دائے آسمان تے بہ کر کے اے لوگ کہن لگے اسود انسی اج کرنا انو ملک بدر کر دے کتے لوگ دے پچھے نہ لگ جان حضرت ابو مسلم خولانی نو ملک چک دیا گیا ہے چل دے نبی دے شہر مدینے آ گئے مدینہ طیبہ پہنچے مسجد نبوی اندر حضرت عمر نال گل بات ہوئی حضرت عمر پہچان گئے ابو مسلم خولانی جنو ختم نبوت دی خاطر آگ اندر سٹیا گیا تے رب نے بچا لیا فوراً پیشانی نو چوم دینے تے کہندے نے اللہ تیرا شکر ہے الحمدللہ اللہ سونیا تیرا شکر ہے تو میری زندگی اندر میری موت تو پہلے منو ختم نبوت دے اس مجاہد نال ملا دیتا ہے جنو رب نے ابراہیم دی طرح آگ چو بچایا ہے بازو تو پکڑے آتے حضرت ابو بکر کو لے گئے جا کے کہن لگے ابو بکر اے نبی دی امت دا او نوجوان ہے جنو ابراہیم علیہ السلام دی طرح رب نے آگ چو بچایا ہے ماں کانا محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین حضرت ابو بکر دا دور خلافت ایک دن حضرت ابو بکر حضرت عمر نو کہن لگے عمر یار چلنا چلیے حضرت ام ایمن نو مل کر کے آئیے رضی اللہ تعالیٰ عنہ کون ہے ام ایمن میں حدیثاں دیاں کتاباں اندر پڑھے آئے میرے نبی جدوں پریشان ہوندے تے ام ایمن دے گھر اندر چلے جاندے ام ایمن نو میرے نبی ماں کیا کر دے ام ایمن ہوئے جڑی نبی پاک نو مقام ابوا تو لے کے مکے آئیاں سن جدوں نبی پاک دی والدہ فوت ہو گئیاں سن تے حضرت ابو بکر فرماندے نے عمر یار نبی پاک وفات پا گئے چلنا اج ام ایمن نو مل کے آئیے نبی پاک دی سنت نو تازہ کر لئیے نبی پاک دی یاد تازہ ہو جائے واسے آپا توڑی محبت نبی پاک نال اے بھی سنت نہیں چھڑ دے کہ میرے نبی ام ایمن نو ملن جایا کر دے حضرت ابو بکر عمر گئے ام ایمن دے کرنا جدو ماں جی ام ایمن نے ویکھے آنا ابو بکر تے عمر آ رہے نے تے ماں جی ام ایمن دیاں کھان ڈول پہیاں رو پہیاں تے نالے کہن لگے اے ابو بکر عمر میرا نبی فوت
فوت ہو گیا ہے تے جبریل بھی آنا بند ہو گیا ہے، میرے نبی وفات پا گئے تے وحی دا سلسلہ بھی رک گیا ہے، کیونکہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وخاتم النبیین، کیونکہ میرا نبی آخری نبی ہے۔ ام ایمن نے بھی میرے نبی دی ختم نبوت دا ذکر فرمایا، یار میرے پیغمبر ختم نبوت دا تاج پہن کے آئے، مکے چن چڑھیا جگ لو ہوئی، مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، راہ پلیاں جاندیاں رائیاں نو، راہ پلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وکھان آیا، تے گوتے کھان بحر ظلمات اندر، گوتے کھان بحر ظلمات اندر، ہاتھ پھڑ سونا بنے لان آیا، منو دیو مبارکاں آن لوگو، سانو دیو مبارکاں آن لوگو، ساڈے ستے نصیب جگان آیا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، میرے نبی دی ختم نبوت واسطے ہاں جناب لوگاں نے قربانیاں دتیاں، تحریک ختم نبوت دا آغاز ہویا لاہور دی سرزمین دے اتے، کیویں نوجواناں نے اپنیاں جاناں نشاور کیتیاں، ایک دو مثالاں دواں بات ختم کریے۔ تحریک ختم نبوت نوجوانوں ایویں نہیں نہ قادیانیاں نو کافر قرار دتا گیا ہے، ختم نبوت دی تاریخ دا آغاز ہویا، ایک دیوانہ میرے پیغمبر دا نکلیا لاہور دیاں سڑکاں اتے تے آ کے نعرہ لاندا ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، اچھی اچھی نعرے لگا رہا، پولیس نے پکڑے ہے، پھر نعرے بلند کر دے، تشدد شروع کر دیتا گیا ہے، بندوق دے بٹ مارے جا رہے نے، نوجوان تاجدار ختم نبوت دے نعرے بلند کر رہے ہیں، پکڑ کر کے حوالات لے آندا گیا ہے، بعد نہیں آ رہا، نعرہ ختم نبوت دا لا رہے ہیں، صبح انہ جج دے سامنے پیش کیتا گیا، عدالت دے اندر وڑ دیا ہی اندر تاجدار ختم نبوت، جج نے بغیر سنے ہوئی آنکھ دیتا ہے، انہوں 1 سال دی سزا سنا دیتی گئی ہے، پھر نعرہ بلند کر دے تاجدار ختم نبوت، 2 سال دی سزا ہو گئی، پھر نعرہ بلند کر دے تاجدار ختم نبوت، 3 سال دی سزا، یہ نعرے بلند کردہ جا رہے ہے، جج سال وداندہ جا رہے ہے، 20 سال دی سزا سنا دیتی ہے، نوجوان اور جوش و جذبے نہ لاندے تاجدار ختم نبوت، جج ڈران واسطے کہندے انہوں عدالت چو باہر نکالو تے گولی مار دیتی جائے، ایک گل سنیے، نوجوان جوش اندر آ جاندے، نالے انج ہاتھ بلند کر دے، نالے اندر تاجدار ختم نبوت اور جذبے اندر آ جاندے، تے جج کہن لگا اے تے منو پاگل لگ دے، انہوں چھڑ دیتا جائے، اے جے مجاہد ختم نبوت، جناب جنہاں نے کسے چیز دی پرواہ کی تھی،
گولی دی پرواہ کوئی نہیں، پھانسی دی پرواہ کوئی نہیں، بلکہ ڈاکٹر اسرار صاحب اپنی کتاب اندر لکھ دینے کہ اسی میوں اسپتال دی چھت تے کھڑے ہاں، تحریک ختم نبوت دا آغاز ہو چکے ہے، تے انجنے ایک جلوس آ رہے ہیں، قافلہ آ رہے ہیں، ختم نبوت واسطے لوگ نکلے نے، اسی ویکھیا پولیس نے ریڈ لائن لگا دیتی ہے کہ جیڑا اس تو آگے بڑھیا انہوں گولی مار دیتی جائے گی۔ فرماندے نے اسی ویکھیا ایک خوبصورت نوجوان جیڑا ہے انج سینہ تان کے ریڈ لائن کراس کرتا ہے، گولی سینے اندر وج دیئے شہید ہو جاندہ ہے، پھر ایک اور نوجوان آگے بڑھیا انجی شہید ہویا۔ فرمایا جدوں میتاں ہسپتال پہنچیاں تو پتہ چلیا اے دونوں سکے بھرا سن۔ اللہ ختم نبوت دی خاطر انہاں لوگاں نے قربانیاں دیتیاں، اور سب نالوں زیادہ علماء الحدیث نے ختم نبوت واسطے قربانیاں کیتیاں۔ 1891 اندر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ جنہاں نے سب نالوں پہلے 200 علماء کرام دے دستخط کرا کے مرزا غلام احمد قادیانی نو کافر قرار دیتا ہے، اور اسی طرح مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ جنہ جناب امر سر دے عیدگاہ دے گراؤنڈ اندر مرزے نو مبالے دا چیلنج کیتا ہے، اور کتھے یاد آئے مولانا ثناء اللہ امر سری رحمت اللہ علیہ جنہ نو فاتح قادیان کیا جاندہ ہے، قادیانی دے شہر اندر جا کے مرزے نو مبالے دا چیلنج کیتا ہے، اور للکار کے آکھے ہے مرزا غلام احمد قادیانی نو کہ آ ساڑھے نال مبالہ کر لے، ساڑھا نبی آخری کون ہے جناب محمد الرسول اللہ، ساڑھے نبی تو بعد کوئی نبی آ سکدا نہیں، اسی سب کچھ قربان کر سکتے ہیں لیکن نبی دی ختم نبوت تے آنچ آن دیوان گے انشاءاللہ۔ بچے قربان نے، ساڑھا مال قربان ہے، ساڑھی جان قربان ہے، نبی پاک دی ختم نبوتوں اللہ کو دعا ہے جس طرح ساڑھے علماء نے قربانیاں دے کر کے ختم نبوت دا پرچار کیتا ہے، انشاءاللہ الرحمن او جیڑا قانون پاس ہوئے ہے او دے تحفظ واسطے انشاءاللہ اسی بھی میدان عمل اندر روانگے، کسے قربانی تو دریگ کرانگے انشاءاللہ نہیں ہوئے گا، ہمیشہ نعرہ بلند ہوئے گا کہ تاجدار ختم نبوت زندہ باد۔ اللہ ساڑھی موت آئے تے زبان تے پھر تیرے نبی دی ختم نبوت دا ذکر ہوئے، زبان ادھروں موت زبان نکر رہی ہوئے تے زبان تے آتا ہون ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین۔ دعا کرو اللہ جو سنیا سنایا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اور اللہ ساڑھا بیٹھنا جمعہ خطبات سننا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔